شہزادہ علی اکبر آ گیا، عرض کی تھی بابا میں تینک نو کڑھیں کچھ منگیا تے نہیں. میرے امام نے فرمایا بابے دیے جانے کڑھیں مدینے منگتا ساری کائنات تیرے جوتی دے جوڑیاں تو وار گئے، پر اج بابا تیرا ریت دے ٹیبیاں تے کھڑے ذرا دھیان نال منگی. عرض کی تھی بابا میں منگا نہیں آیا، میں اپنی جان دیوان دی اجازت منگن واسطے آیا. میرا چاچا عباس ٹور گیا، ویر قاسم ٹور گیا، اونو محمد ٹور گئے نے. عرض کی تھی بابا جی اجازت ہوئے تے میں بھی کربلا ونیا. کربلا دا راوی لکھ دے جڑے ویلے امام علی اکبر شہزادہ نے جڑے ویلے اجازت منگی نا، امام علی مقام بے ہوش ہو گئے، پتوں نے قدم چم کے جگایا. میرے امام نے فرمایا اکبر پترا میرے نانے دے تصویر تے گوڑے قدم کو میرے نانے دے یاد آن دیئے. فرمایا اکبر پترا سارے ٹور ونجن میں تے کو کوئی نہ ونجن ریزا. فرمایا پترا پتر جوان اور ماں پیو دیا صدرہ جوان آن دیانی. فرمایا پترا جوان پتر وڈیرے ماں پیو دے جنازے چہنے نے کسے جوان وڈیرے کو اپنے پتر دا جنازہ چاونا پہ ونجے. لوگ آدھنے دے اپے کو نیرے نہ وڑی وائے کتنی باپ دا کلے جانا پڑ ونجے. لوگ اپنے پتر لوگ پترہ دے جنازے چاہ کے لے ویندے. فرمایا پترہ میں تے کو کہنی ونجا دے علی اکبر نے ہاتھ جوڑ کے عرض کیتے بابا اپنے بھی ٹر گئے نے بیگانے بھی ٹر گئے نے اپنا نے بیگانہ سمجھ کے اجازت دے دے. میرے امام نے فرمایا نا پترہ میرے نانے دے تصویر میں تے کوئی اجازت نہیں دے. شہزادہ علی اکبر نے عرض کیتے بابا لوگاں نے آکڑا حسین نے کربلا کے اپنے لوگاں دے پتر بھی مروا دیتے، اپنے بیراواں دے پتر بھی مروا دیتے، اپنی بہناں دیاں گودیاں بھی اجاڑ لیاں، اپنے پتراں دیواری آئے حسین نے سینے نال لاگ دے. عرض کیتے بابا اپنا نے بیگانہ سمجھ کے اجازت دے دے. میرے امام نے فرمایا اکبر پترا میں تا تیرا بابا وہاں تے کو پالیا پوپو زینب نے جا تے کو پوپو زینب اجازتا نے جی میرے والو اجازتا نے. علی اکبر ٹورے ٹورے جڑے سیدہ زینب دے خیمے دے اندر آئے. سیدہ زینب نے نو نکیاں لاشاں رکھیاں نے کدے اون دا ماں چم دیے کدے محمد دا ماں چم دیے. تے فرما دے اٹھو پترو آخری واری ماں کہہ ونجو. ماں نے جڑے دکھتا شہزادہ علی اکبر خیمے دے دروازے جے کھڑا ہے تے سیدہ زینب فرما دیا نے میرے نانے دیے تصویر کیویں آئی ہے، میرے نانے دیے تصویر کیویں آئی ہے. عرض کیتے پوپی اماں میں تیرے بوئے تے سوال گن کے آیا ماں. سیدہ زینب فرما دیا بے اکبر پترا جے مدینے منگدا سارے کائنات میں تیرے جوڑیاں تو وار دیں دے. اج پوپو کنو پانی نہ منگے پانی کوئی نہیں، اج پوپو کنو کھانا نہ منگے کھانا کوئی نہیں. جان منگ سے میں نے رضا. علی اکبر نے عرض کیتے پوپو میں جان منگن آیا میں تے جان دیوان دی اجازت منگن آیا. عرض کیتے پوپو میں تے جان دیوان دی اجازت منگن آیا ہوں. کربلا دا راوی لکھتے جڑے ویلے سیدہ زینب نے سنیا آپ ہی بے ہوش ہو گئیاں. 18 سال دا علی اکبر کیونکہ آپ دی صورت میرے کملی والے نال مل دیئے شبیہ مصطفیٰ حناب. جڑے ویلے آپ مدینے دی گلی چو گزرے نا دیکھن والے دے میلے لگ ویندے ہن جنہاں حضور دی زیارت نہ کیتی او شہزادہ علی اکبر دی زیارت کریں دے. امام علی مقام دوڑ کے فرمایا پترا پھوپھو دے قدمہ تے ہوٹھ رکھ دے. آپ نے قدم چم کے جگایا تے سینے لا کے فرمایا جہاں پہ پترا تے کو دے دیاں میں کو پتر بھول ویندے میں کو اپنے پوتری بھول ویندے نے. فرمایا پترا اجازت نہ مانگ. علی اکبر نے عرض کی تھی پھوپھو اماں جے تیرے اونے محمد جا سکدے نے اوہی تیرے پتر نے، میں بھی تے تیرا پتر ہوں نے کوئی اجازت دیتی میں کوئی بھی اجازت دے دے. آپ نے نا اجازت دیتی تے آپ نے فرمایا وانتے کو میں تیرے نانے دے حوالے کرے دیا. روکے فرما دیا نے جنا دکھاوے چے میرا دل پر راز سکونا دیوارے دکھ قبول محمد بخشا تے راز رہن
آپ نے اجازت دیتی حضرت امام علی مقام نے 18 سال دا دولہ جڑے ویلے تیار کیتا تے فرمیندن جا پترا ویندی واری اپنی ماں کو تے مل کے آ شہزادہ علی اکبر نوجوانوں تصور تک کرو اج ماما اپنے پترا کو تیار کریں دیں سکول بھیجیں دیں مدرسے بھیجیں دیں انہوں کو پتہ ہے چھٹی ہونی میرے پتر نے واپس آ ونجے تے انہاں ماما دے حوصلے تو قربان تھی ماں جڑے اپنے پتروں کو دولہ بنا کے پیا بھیجیں دیں انہوں کو پتہ ہے جڑا ویندے موڑ واپس کوئی نہیں ہوندا جڑے ویلے اپنی ماں کو ملان واسطے آئے نا تے ماں نے سینے لاگ دا اس ماں دا تصور تو کرو جائیں 18 سال دا علی اکبر اسلام کو تیار کر کے دیتا جڑے ویلے آپ آئے نا خیمے دے اندر بیمار بھیرا زین العابدین ڈٹھا کئی دن دا بھوکا تے پیاسا ویرے آپ نے آنکھوں کو سینے نہ لایا تے فرشتے دیاں چیخاں نکل پئی اولاداں والیو پنگھوڑے دے وچوں علی اصغر دی آواز پی آوے امام علی اکبر نے وان کے نا اپنے ویر کو سینے نہ لایا متھا چوم کے فرمیندن جے میں زندہ رہندا تے تیری جوانی دیکھدا روندے آپ روانہ ہوئے جڑے ویلے میدان کربلا تے آئے نا تے آپ گوں یزیدی فوج ڈٹھی پی ویندی ہے کوئی حملہ کرن واسطے نہیں آندا تے ابن سعد سے آکھن لگا کوئی تیر مارو یزیدی فوج آکھن لگی او ظالمہ روکو ان دیکھن ایڈا سونے صورت مصطفیٰ ورگی ایویں لگدا ہے مدینوں مکملی والا آپ آ گیا ہے آکھن لگے جینا کلمہ پڑھ دیں اس محمد دی تصویر پہ نظر